دوستو السلام علیکم ورحمۃ اللہ۔ انشاءاللہ العزیز 12 فروری بروز اتوار دن 12 بجے انشاءاللہ العزیز بڑے حضرت صاحب قبلہ رضی اللہ تعالی عنہ دا ختم چہلم شریف رکھا گیا ہے۔ تمام دوست احباب جس طرح جنازے شریف دے اندر شرکت فرما کے سعادات و برکات سمیٹیاں، اسی طرح چوک در چوک چہلم شریف دے ختم شریف دے اندر شریک ہو کے سعادت حاصل فرمایا جے۔ بندہ ناچیز جناب دی بارگاہ وچ، تمام دوستاں دی بارگاہ وچ اے پرزور اعلان کر رہا ہے، اور موسم دے مطابق، کیونکہ وقت لگنا ہے، موسم دے مطابق اپنے کپڑیاں دا بندوبست فرما کے آنا، گرم کمبل وغیرہ نال ہونے چاہیے نے۔ فضل احمد چشتی، سندر لاہور۔